اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صدق اللہ مولانا العظیم۔ عزت مآب علماء کرام، مشائخ اعظام، عرس شریف دی مجلس دے اندر تشریف لانے والے تمام احباب محبت، قبلہ سید نفیس شاہ صاحب دے حکم تے چند لمحے تھوڑے نال گفتگو کرن دا موقع میسر آیا۔ ایک تاں اس چیز دا اساں خیال رکھنا کہ جتنا وقت میں تھوڑی خدمت دے اندر کچھ گزارشات پیش کرنی ہیں، نعرہ نہیں لگانا، کوئی بھی خاموشی نال میری عرض اور التجا سننی۔ دوسرا، میری گفتگو دے درمیان کوئی نذرانہ وغیرہ دا جڑا سلسلہ لوگ کر دیں اس تو بھی مکمل پرہیز کر دیں۔ تیسری بات، عرساں دی محفل وچ عام طور تے بزرگاں دیاں کرامتاں اور بزرگاں دے او کم جڑے انسانی عقل وچ نہیں آ سکدے اور انہاں کر کے وکھائے او بیان ہوندے نے۔ میں اس حوالے نال بھی معذرت کر ساں کہ اس قسم دی کوئی بات میں نہیں سنا سکنی۔ میں اللہ رب العزت دے پیارے بندیاں دی جیڑی سب تو وڈی، سب تو سچی اور سب تو سچی کرامت پڑھی اور ویکھی او اکو ہے کہ رب کریم دے سارے سچے بندے اپنی ساری زندگی رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شریعت دے پہرے تے گزار دیں۔ یہ سب تو بڑی کرامت ہے۔ اسی اللہ رب العزت دے محبوب بندیاں دی مجلس وچ اور انہاں دے عرس دی محفل وچ حاضر ہویا سن کے سکھنا چاہیدا، سن کے سبق حاصل کرنا چاہیدا اور سن کے تربیت لینی چاہیے۔ دوستو، جتنے بھی رب ذوالجلال دے سچے تے سچے بندے اس دنیا دے اندر گزرے اور موجود نو، او سارے دے سارے ایک اس گل دی نصیحت کر دیں کہ اے ایمان والو، اپنیاں اکھاں نو، اپنے کناں نو، اپنیاں زباناں نو اور اپنے خیالات نو سونے رب دی مرضی دے تابع کر دے۔ اور دوسرا، اے سچے تو سچے بندے اے نصیحت کر دیں اور اے تربیت کر دیں
کہ تسی اگر اس دنیا دے وچ بھی اور آخرت دے وچ بھی مکمل طور تے کامیاب ہونا چاہتے ہو تو اس واسطے ایکو ہی نسخہ کہ اپنی ساری زندگی نو رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سنت دے تابع کرنا۔ حضرت شیخ الاسلام والمسلمین قمر الملت والدین خواجہ محمد قمر الدین سیالوی رضی اللہ تعالی عنہ، آپ دا اے ریکارڈ ہے کہ آپ نے بالغ ہون تو بعد اپنی ساری زندگی دے اندر کوئی نماز بھی بغیر جماعت دے ادا نہیں فرمائی۔ اور اے سبق اور اے تربیت اور اے فیض انہاں کتھوں لیا؟ حضرت خواجہ معین الدین اجمیری ہند الولی رضی اللہ تعالی عنہ ایک باری پردیس جا رہے، گڈ آ جیڑی دان دے پچھے انہوں گڈ سدن ساڈے علاقے بیل گاڑی پتہ نہیں ادھے کے سدن جی میں لوگ ٹانگے کرائے تے لے کے سفر کر دیں، گڈیاں کرائے تے لے کے سفر کر دیں، اس زمانے بیل گاڑی گڈ ایک دور جانا ہو گیا تو لوگ کرائے تے لے کے سفر کر دے آن۔ حضرت خواجہ معین الدین اجمیری ایک گڈ کرائے تے لئی اور اس گڈ چلانے والا مسلمان نہیں ہے، ہندو مذہب دا انسان ہے۔ خواجہ اجمیری زور دی نماز دا وقت ہویا، پانی دا چشمہ نظر آیا، فرمایا رک، آپ اترے، چشمے تے وضو کر دے پین، اکھاں چو اتھرو جاری، اللہ دی بارگاہ دے وچ عرض کر دیں کہ اے مالک کائنات، میں جتنی پچھلی زندگی گزار کے آیا اس ساری زندگی دے اندر کوئی بھی نماز بغیر جماعت دے ادا نہیں کیتی۔ آج پردیس ہے، میرے نال کوئی خادم، کوئی مرید، کوئی سنگی بیلی بھی نہیں، اور جیڑا گڈ والا ہے او ہندو دھرم اور ہندو مذہب والا ہے۔ آج لگدا اے وے کہ تیرے رسول دی سنت میرے ہتھوں نکل ویڑی، اور نال نال رو رہے، اللہ دی بارگاہ فریاد کر دے پے، وضو کر کے اٹھے، تھوڑا پیر پیچھے چایا، او گڈ والا ہندو آپ دی خدمت وچ حاضر ہو کے کہندا جس دین تے تسی ٹر دے ہو میں بھی او کلمہ پڑھا دیو۔ آپ نے کلمہ شریف پڑھایا اور آپ نے با جماعت نماز ادا کیتی، اس نو مقتدی بنایا اور خود امامت دے مصلی تے کھلوتے۔ اے او فیض حضرت خواجہ محمد قمر الدین سیالوی رضی اللہ تعالی عنہ اپنے سلسلے دے بزرگاں کو لو لے کے ٹرے، اور پوری زندگی آپ دا ریکارڈ ہے کہ آپ نے کوئی بھی فرض نماز بغیر جماعت دے ادا نہیں کی۔ حضرت شیخ الاسلام والمسلمین قمر الملت والدین خواجہ محمد قمر الدین سیالوی رحمہ اللہ نے ایک مرتبہ خطاب دے اندر تقریر کر دیاں بہت بڑے مجمع دے سامنے ارشاد فرمایا کہ لوگوں، جس وقت میں قبر وچ حاضر ہونا رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی میں زیارت دا شرف حاصل ہونا، میں حضور دی کچہری کھلوتے ہونا، تے میں بڑے فخر نال حضور دی خدمت وچ عرض کرنی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اپنی ساری زندگی جدن دا ہوش سنبھالیا ادن تو لے کے
اپنے آخری ساہ تک جیڑی بھی نماز پڑھی، نماز دے ویلے وضو کیتا، اس وضو دے اندر مسواک والی تھوڑی سنت نہیں چھڑی۔ اسی او سچے لوگ ویکھیں، اسی او سچے لوگ ویکھیں، اسی انہاں سچیاں تے سچیاں دی غلامی تے فخر کر دیاں۔ انہاں دی بیٹھکاں دے اندر، انہاں دیاں مجلساں دے اندر، انہاں دیاں صحبتاں دے اندر اسی حاضری دا شرف پا کے اپنے قد نو آسمان دے برابر سمجھ دیا کہ رب ذوالجلال نے سانو اے شان والے، عظمت والے، مقام والے، مرتبے والے اپنے دوست عطا فرمائے۔ حضرت شیخ الاسلام خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ 8 سال اجے عمر نہیں، سیال شریف جیڑی مسجد ہے اے اس ویلے بھی وہی مسجد آئی جس ویلے میں گل کرن لگا۔ اے سیال شریف والا روضہ شریف، سیال شریف والی مسجد اے حضرت ثانی خواجہ محمد دین سیالوی رحمت اللہ تعالی علیہ نے بنوائیے۔ تے حضرت خواجہ قمر الدین سیالوی دی عمر 8 سال ہے۔ آپ اس مسجد دے وچ بیٹھ کے قرآن پاک یاد کر دے پے۔ آپ قرآن پاک دے بڑے اجل حافظان، آپ نے عمر اللہ نے 77 سال عطا کی تھی۔ انہاں 77 سالہ چو تقریباً 56 سال دی عمر تک آپ نے مسجد دے اندر اللہ دا قرآن نماز تراویح دے اندر سنایا۔ حضرات ذی وقار توجہ چاہنا، حضرت شیخ الاسلام منزل یاد کر دے پے۔ اچانک سجے پاسوں ویکھیا ایک ہستی جنہاں دے حسن دی اور جنہاں دے جمال دی اور جنہاں دے سونے پن دی جال نہیں جلیندی پئی، اور کپڑیاں چو انج لگدا کہ او عرب نو عربی لباس پایا ہویا۔ پیر سیال خواجہ قمر الدین سیالوی 8 سال دا بچہ، جس وقت انہوں نے نماز مکمل کی تھی، انہوں نے پوچھیا من، چونکہ انہاں اندازہ لایا کہ اونے والا پردیسی تے عربی ڈھولا ہے، پنجابی اور ساڈے ملک دا نہیں، کپڑیاں تو محسوس کیتا عربی ہے، انہاں دے کولو عربی چی پوچھنا چاہیدا، من تسی کون ہو؟ انہاں فرمایا انا محمد۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیا شفقتاں، حضور دیاں مہربانیاں، حضور دیاں توجہات اور حضور دیاں رحمتاں امت واسطے اوپریاں نہیں، ایک بہت بڑے رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام اور حضور دے سچے عاشق محمد بن مطرف رحمہ اللہ بہت زیادہ درود شریف پڑھ دیں۔ امام سخاوی نے ایک گل لکھی، اور امام سخاوی کو لو دیوبندیاں دے بہت بڑے عالم محمد زکریہ کاندلوی صاحب نے فضائل درود شریف کے اندر ایک بات درج کی تھی۔ محمد بن مطرف کہندے ایک رات میں ستا ہویا ہاں، رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم خواب دے اندر تشریف لے آئے اور فرماندے محمد بن مطرف او ہوٹھ اگا کر جنہ ہوٹھاں نال میری خدمت وچ درود و سلام دے نظرانے پیش کردا۔ محمد بن مطرف اپنی قسمت تے ناز کر دیں، رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے محمد بن مطرف دے ہوٹھاں تے بوسا لیا، اور محمد بن مطرف کہہ دیں کہ 8 دن گزرے راتاں تے دھیاڑ رلا کے 8 دن کامل گزرے، حضور دی خوشبو میرے گھر دے درو دیوار وچ مہک دی پئی آئی۔ حضور دیاں مہربانیاں اور حضور دیاں رحمتاں اور حضور دیاں توجہات امت واسطے کوئی اوپریاں نہیں۔ امام عبد الوہاب شورانی رحمہ اللہ مصر دا بہت بڑا نام ہے، مصر دا بہت بڑا عالم ہے،
مصر دا بہت بڑا شافعی فقی ہے، مصر دا بہت بڑا متصوف اور صوفی ہے، مصر دا بہت بڑا محدث حضور دی حدیثاں پڑھنے والا اور پڑھانے والا۔ ایک گل جڑی میں سناؤں لگا، امام عبد الوہاب شورانی دی، اے دیوبندیاں دے عالم انور شاہ کاشمیری صاحب نے اپنی حدیث کی کتاب فیض الباری دے اندر لکھی ہے۔ عبد الوہاب شورانی فرماندے نے اسی بخاری شریف جیڑی مصطفیٰ کریم دی حدیثہ دی مستند ترین کتابیں او پڑھن دے واسطے ایک استاد کو حاضر ہوئے۔ اسی 7 طالب علم آسے کنار روایتہ چاہے 8 طالب علم آسے، بہرحال 7 یا 8 طالب علم ایک استاد کو پیش ہوئے کہ حضور اسی مصطفیٰ کریم دیا حدیثاں پڑھن آیا، حضور دی کتاب حدیثاں والی بخاری شریف دا درس لین آیا۔ استاد نے آکھیا جی آیا نو، ویلکم، خوش آمدید، تسی رسول پاک دیا حدیثاں پڑھن آئے ہو، تسی رسول پاک دے دین دے طالب علم ہو۔ حضرات عزیز وقار توجہ چاندہ، جنہ لوگانوں رب کریم نے اپنے دین دی خدمت واسطے چنیا، جنہ لوگانوں رب کریم نے اپنے دین دے علم حاصل کرن واسطے چنیا، مصطفیٰ کریم فرماندن انہاں نے سکھنا نہ سمجھنا، انہاں نے خالی نہ سمجھنا، انہاں نے ڈی ویلیو نہ کرنا، انہاں نے بے حیثیت نہ سمجھنا۔ مصطفیٰ کریم فرماندن آسمانہ دے اندر، زمینہ دے اوپر، فضاواں دے وچ، پہاڑاں دے وچ، پانیاں دے وچ رب دی جتنی مخلوق ہے او ساری دی ساری رسول پاک دے دین پڑھنے والیاں دی بخشش دی دعا کر دی ہے۔ حضرات عزیز وقار وہ امام عبد الوہاب شورانی آدن اسی 8 طالب علم استاد کل گئے، اسی حدیث پڑھن آیا۔ حضرت شیخ الاسلام والمسلمین قمر الملت والدین خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ ایک بات فرماندن، توجہ چاندہ، آپ آستان شریف چو نکلے، دارالعلوم والآرین جیڑا سیال شریف مدرسہ ضیاء شمس الاسلام اس والآرین، اثر دی نماز تو بعد دا وقت روڈ اتے ٹردیاں ٹردیاں کدی آپ سجے ہو جاندن، کدی آپ کھبے ہو جاندن، راستہ چھوڑ دیندن۔ نال آلے سنگی بڑے حیران ہوئے، بھئی پانی بھی کوئی نہیں، کھڈا بھی کوئی نہیں، وٹا بھی کوئی نہیں، ڈھنگری بھی کوئی نہیں۔ اے شیخ الاسلام وقت دا راستہ کیوں بدلدا؟ کدی ایدے ہو جاندن، کدی ایدے ہو جاندن۔ مدرسہ آ گیا، دارالعلوم آ گیا، آپ اتھے رات قیام کیتا۔ او جڑے نال سنگیان انچ عبد الغفور وادی سوم دے ایک عالم ہوئن، 1.5 سال پہلے فوت ہوئن، او بھی نال موجودان۔ انہا حوصلہ کر کے پوچھیا حضور راچ سڑک چھڑ دے آؤ، کدی سجے جان دے آؤ، کدی کھپے جان دے آؤ، سن وجہ سمجھ نہیں آئی۔ حضرت شیخ الاسلام نے فرمایا تسا مصطفیٰ کریم دی اے حدیث نہیں پڑھی اور اے حدیث نہیں سنی کہ جس راہ تے دین دے طالب علم ٹردے پے ہوندن، اس راہ تے اللہ دے فرشتے اپنے پر وچھاندے۔ شیخ الاسلام فرماندن عبد الغفور میں اللہ دی کبریائی دی قسمیں میں اپنی اینا اکھا نال فرشتیانو تھوڑے پیران دے تلے اپنے نوری پر بچھاؤں دیا ہویا ویکھیا۔ گل سمجھ آ رہی؟ آئے کرامتہ ہیں، آئے اصل شانہ ہیں، آئے اصل مرتبے ہیں۔ اس وقت دھیان کرو، دین دے ہوکے دیو، دین دی خدمت کرو، دین دے پڑھنے پڑھانے والیانو اپنی آنکھاں تے بٹھاؤ، دین دی ڈیوٹی دینے والیانو ہر حوالے نال مقدم، بہتر، افضل، شانہ والا سمجھو۔ اگر اس قسم دا معاشرے دے اندر نوری ماحول تسی برپا کر دیو گے تو اس معاشرے دا ذرہ ذرہ مصطفیٰ کریم دی عظمت اور حضور دے پیار دے نال آباد ہو جائے گا۔ تو گل کردہ پیاس عبد الوہاب شورانی آدن اسی 7-8 طالب علم استاد دی خدمت میں حاضر ہوئے، اسی بخاری پڑھن آیا۔ استاد آکھیا خوش آمدید۔ جس وقت سبق شروع ہون لگا
شورانی فرماندن اساں سارے طالب علم ایک گل آپس وچ طے کیتی کمنٹمنٹ کیتی ایک گل ویتر لئی کہ جس وقت بھی استاد نے آکھنا حدیث پڑھاؤن لگیا اسی پڑھی یا استاد پڑھیا جس وقت بھی اس نے آکھیا قال رسول اللہ سمجھ آندی پئی ہے اے حدیث دا آغاز انج ہوندا قال رسول اللہ رسول پاک نے آئے فرمایا اور صحابی نے حضور کو لو سن کے آئے روایت کیتا شورانی آدن اساں سارے طالب علم آپس وچ ایک گل متھ لئی کہ جس وقت اساں پڑھنا قال رسول اللہ اساں ساریاں رل کے فوراً آکھنا صلی اللہ علیہ. میں ہمیشہ یہ مشورہ دینا کہ جس وقت بھی صلی اللہ علیہ وسلم پڑھو وآلہ وچ ضرور شامل کرو. انجے گل ہے نا کہ قرآن سانو رب ذوالجلال نے حضور علیہ السلام تے جڑا درود شریف پڑھن دا حکم دیتا اور اس حکم نو سکھان واسطے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی امت نو جڑا سبق دیتا او دے وچ حضور دی ذات تے بھی درود ہے حضور دی آل دی ذات تے بھی درود ہے. اس واسطے کوشش کرو صلی اللہ علیہ وآلہ وسلم اس تے دل کوئی نہیں لگنا اس تے زیادہ ٹائم کوئی نہیں لگنا درود اور مکمل ہو جانا صلی اللہ علیہ وآلہ وسلم. امام عبد الوہاب شورانی فرماندن اساں طالب علم آپس وچ ایک گل متھ لئی کہ جس وقت بھی رسول اللہ دا لفظ آوے گا اسی حضور دی خدمت وچ درود دا نذرانہ پیش کران گے. سبق شروع ہو گیا 10-12 دن گزرے ایک دن استاد سبق پڑھا کے اپنی سیٹ تو اٹھ گئے اپنے مسلے تو اٹھ گئے ٹر گئے. اسی طالب علم 8-9-7 جڑے طالب علم آسے اسی جڑا پڑھے ہویا سبقہ اس نو دہرانا شروع کر دیتا. اچانک مصر دے اندر اس مسجد دے اندر ایک شخصیت آ گئی اور اس دے حسن دی بھی جھال نہیں جلی پئی. سمجھ آ گئی او آ گئے اور آ کے بہ کے مسند تے بہ کے مصلے تے بہ کے استاد دی سیٹ تے بہ کے او فرمان لگے کتاب میرے وال لے آؤ میں پڑھاواں. جویں قرآن شریف دے 30 سپارے انجیار حضور دی حدیثاں دی کتاب جیڑی بخاری ہے او دے بھی 30 سپارے. آئے گلنا یاد رکھیا کرو توجہ چاندہ اے گلنا لکھ لوے آئے زندگی چ فائدہ دے سن. آج بھی پنجاب دے اندر او واحد درگاہ ہے پنجاب دے اندر او واحد درگاہ ہے واحد آستانہ ہے واحد دربار شریف ہے جس تے 15 شعبان دی راتی بخاری دے 30 سپارے علماء جڑ کے پڑھ دین اور اللہ دی بارگاہ حضور دیاں حدیثاں دا واسطہ پیش کر کے امت دی تے ملک دی سلامتی دی خیر منگ دین اور او شیخ الاسلام دا آستانہ. کوئی سمجھ آ رہی یا نہیں آ رہی؟ آئے اصل کرامتا ہے آئے اصل خدمتا ہے آئے اصل تربیت ہے. حضرت شیخ الاسلام رحمت اللہ تعالی علیہ نے آپ نو دنیا تو گیا 45 سال دے قریب ہو گئے اور اپنی زندگی دے وچ تقریباً 25 سال آپ نے بخاری شریف 15 شعبان دی رات نو آستان شریف تے اس دا ختم کرایا اور آج تک جاری ہے سال بھی پڑھی ویا. اور ایک اور گل بھی اتھے مت دی سمجھ لو سبق دی للو. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا مومن کسی نیکی دی بنیاد رکھدا جدن تک اس دنیا دے اندر او نیکی ہوندی راسی اس نو ثواب پڑھدا راسی. 45 تے 5 کتنے ہو گئے دسو نا
نعرہ نہیں مارنا، یہ مطلب اتنا ہی نا، باقی گلا نہیں کرنی۔ 45 تے 25 70 سال ہو گئے، 70 سال تو بخاری شریف 15 شعبان دی راتی سیال شریف تے درگاہ تے پڑھی جا رہی، آپ دی زندگی چ بھی پڑھی گئی، او دا ثواب بھی آپ نو ملیا۔ ہن 45 سال ہو گئے، جیڑی ہر سال پڑھی جا رہی او دا ثواب آپ نو مل رہا۔ کسی بھی امتی تے کوئی مشکل ویلا آ جائے، کوئی ڈاڈی مصیبت آ جائے، کسی وڈی آزمائش وچ بندہ پھس جائے، اس وقت مصطفیٰ کریم دے غلامہ نے سن اے وظیفہ دسیا کہ بخاری شریف دا ختم کراؤ، اللہ جیڑی بھی وڈی مصیبت ہوئی مصطفیٰ کریم دی حدیثاں دی برکت نال اس مصیبت نو دور فرما دے۔ بخاری شریف دی کتاب جس گھر دے وچ پئی ہوئے اس گھر وچ آگ نہیں لگدی، سفر دے اندر گڈی چ پئی ہوئے، باری جہاز وچ پئی ہوئے، ہوائی جہاز وچ پئی ہوئے، اس کتاب دی سونے رب نو اتنی لاج ہے کہ اس سفر نو سلامتی والا بنا دیندا۔ سمجھ آندی پئی یا نہیں؟ عبد الوہاب شورانی آدن او جنا آ گیا اور استاد دی سیٹ تے بہ گیا، آدھا کتاب ہے دے لے آؤ، میں پڑھا سا، او میں دسیا 30 سپارین بخاری دے۔ شورانی فرماندن کہ ایک پورا سپارہ بخاری شریف دا اس ہستی نے سن پڑھایا، اور او جیڑا اسا پڑھیا اور جیڑا سنیا او دی لذت اسی جان دیا، اسی او دے واسطے لفظ کوئی نہ پاندے کہ کنہ لفظاں دے نال او دی تاثیر بیان کریے، او دی شیرینی بیان کریے، اس دی علم دی جولانی بیان کریے، اس حدیث کی تشریح دے اندر جو کمال نکتے ہیں انہاں نو بیان کریے، اور سپارہ پڑھا کے انہاں کتاب بند کیتی اور اٹھن لگے۔ اس وقت سن کچھ ہوش آئی، اسا آکھیا اپنا تعارف تا کرن دے جاؤ، فرماندے نانا محمد۔ ان شیخ الاسلام دا مقام بھی سمجھ آیا، سمجھ آندی پئی یا نہیں؟ اور فرمایا اے جیڑا میں کرم کیتا، اے جیڑی میں مہربانی کیتی، اے جیڑی میں لجپالی کیتی، اے اس واسطے کیتی کہ تساں 7 یا 8 طالب علم آپس وچ ایک کومنٹ کیتی آئی، جس وقت بھی سونے دا نا ہونا اساں سونے دی ذات تے درود بھیجنا۔ کتنے مسئلے حل ہو گئے کہ سونا قبر وچ مصر وچ جیڑی کومنٹ ہوندی پئی سونا انہوں جاندا، اور صرف جاندا نہیں اپنی ساریاں شانہ سمیت اپنے غلامانو نوازن دا اللہ کو لو اختیار رکھتا، اور سارے فاصلے سمیٹ کے جاگ دے ہویا اپنے غلامانو اپنا دیدار کرا کے اور اپنی مبارک زبان دے نال حدیثاں دا سبق دے کے اے دستا کہ اس کائنات کے اندر اگر مخلوق دے وچ کسی نو حقیقی زندگی سونے رب نو عطا کیتی تے آمنہ دے لال نو عطا کیتی۔ 8 سال دی عمر ہے، سمجھ آندی پئی؟ 8 سال دی عمر ہے، سبق یاد کر دے پین قرآن شریف دا، او تشریف لے آئے، کون ہو؟ من کون ہو؟ فرمایا انا محمد۔ اے ان چونکہ بچپنا نا بہت خوش ہو گئے، بہت خوش ہو گئے، آدن یا رسول اللہ 1 منٹ رکے آئے، میں کوئی ٹھڈا لے کے آواں، بھجدے گھر گئے، آپ دے والد گرامی خواجہ ضیاء الدین سیالوی بیرے دے فوزلا بیٹھے، انہا میں نے اپنا تعارف کرایا، فیضان ضیاء الامت، اے پیر محمد کرم شاہ کون ہے؟ اے او ہستی ہے جنہاں دا ہاتھ حضرت خواجہ ضیاء الدین سیالوی نے اپنے ہاتھ وچ لے کے رسول اللہ دے دربار وچ پہنچایا۔ اے ضیاء میں جتنے پچھلی زندگی گزار کے آیا
سمجھ آ رہی ہے نہیں آ رہی؟ ناراض نہیں ہونا، ادو آدو دیاں ماریے، سراں لائیے، کنا دا چسکا دئیے، ایمان نال دسیا ہے او گل وارے دی یا آ جڑی روح نو ٹھڈ پوندی پئی وارے دی۔ اینا عرصہ دیاں مجلساں دے اندر اس قسم دیاں باتاں ہونیاں چاہی دیاں، کیونکہ انہاں لوگاں نے اپنی زندگی دی کمائی انہاں گلاں دے نال ہی کھٹی ہے۔ اور اے نفیس شاہ صاحب تھواتے مہربانی کیتی ہے کہ اے نوری مجلس سجائیے، اے خوبصورت پروگرام منعقد کیتا اور تھوڑی روح دی غذاواں دا انہاں علماء دے ہتھوں انتظام کیتا۔ تو خیر میں گالے دستا پیاس حضرت شیخ الاسلام بھجدے گھر گئے، آپ دے بابا جانی خواجہ ضیاء الدین سیالوی بیٹھے، عرض کر دیں ابا جان جلدی جلدی مٹھا تے ٹھنڈا دودھ دیو، کائنات دا تاجدار آیا بیٹھا۔ خواجہ ضیاء الدین سیالوی نے سر تے مٹھا جیا ہاتھ رکھیا، گال تے پیار کیتا، فرمایا قمر الدین او تیرے دودھ دے انتظار وچ نہیں بیٹھے۔ تو خیر میں گل اے عرض کردہ پیاس کہ اصل کرامتہ اے ہیں، اصل شانہ اے ہیں اور اصل مرتبے اے ہیں کہ اسی نبی پاک دے شریعت دی پابندی کریے، نبی پاک دیاں سنتاں تے عمل کرن دی کوشش کریے۔ نبی پاک نے جیڑا کامیابی دا گر اپنی غلامی دے وچ عطا کرن دا نسخہ عطا فرمایا، اس تے عمل کر کے اس دنیا نو بھی کامیاب کریے، اپنی آخرت نو بھی کامیاب کریے۔ اللہ رب العزت میری یہ حاضری تھوڑے جوڑیاں دے نال جیڑی مٹی سجی ہوئی او دے صدقے اپنی بارگاہ دے وچ قبول فرماوے۔ اگر کوئی بھی لفظ کوئی بھی جملہ جدے پیچھے میرے نفس دی شرارت موجود ہے یا شوکت نفس دا خیال ہے یا اپنی برتری دا خیال ہے، رب ذوالجلال اس نو ڈیلیٹ فرمائے، اس نو ختم فرمائے، اخلاص دا نور عطا فرما کے اس خالی دامن نو اس بابرکت مجلس سو بھر کے واپس جان دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العزت تھوڑا آیا قبول فرمائے اور اس بابرکت سٹیج تو اور باوقار سٹیج تو جیڑی تھوان علم دی خیرات، محبت دی خیرات، معرفت دی خیرات نصیب ہوئے، او رب ذوالجلال ہمیشہ واسطے تھوڑا مقدر بڑھاوے اور او دا فیض تھوڑیاں نسلہ تک بھی جاری ہوئے۔ فسانہ محبت کی شاید کوئی انتہا نہیں، فسانہ محبت کی شاید کوئی انتہا نہیں، جسے جتنا یاد ہے سنائے جا رہا ہے۔